بدیر خان جبار خان چودری غفار اٹلی چودری شہید بابا چودری اعتزاز آف ملوٹ حیدر مہر چودری شہید غلام مصطفی اور چودری عبید شیر کو جسرا
جو میری سرکار کرنا ہے بڑا اچھا شعر پیش ہویا کسا دیوانے نے لکھی گالا بات ہوئی کہ اکھیا اوئے آئے کھائے رقیباں دی کار دا وہ دکھ کوئی نہیں اشتركوا
بعد مرن دے وی مینوں بھول دے رہی جو جو ستم میں تے ستمگار کیتے تے ہوئی کڑی گل مقتل کا اندر او لاشے عاشقاں دے او بے قصور اٹ پیرا دے رل دے رے تے خون جگر دا پی کے رجیا نہیں ولب لال اپنے خون خار کیتے خون جگر دا پی کے رجے یا نہیں لب لال اپنے خون خار کیتے دا وعدہ ہی کہ او قیدی زلف ہوئے قیدی زلف ہوئے زندان تے عمر ساری اے اسا کدی نہیں اونے ریا ڈٹھے تے سکھ دا سا نہیں انہاں نو کدی ملیا وہ جنہ سونیا نال پیار کیتے سکھ دا سا نہیں انہاں نو کدے ملیا جنہ سونیا نال پیار کیتے تواں ہی کہ مہندی والیاں او مہندی والیاں ہتھاں نو دے بوسے گردن اگے جلاد نے رکھ دتی تے اج فیصلے بدل لیے او جس فی راجہ شہباز صاحب لنگرپور آصف زمان صاحب لنگرپور آصف بٹ علی خان کویت میاں ارسلان صاحب یو کے اور چودری حسن یو کے اور اسرار ساری کنیڈا اور بابا ثقافت چودری ترویر راسی صاحب انہیں جانشین چودری عبدالعادی انہیں صاحبانہ نے نظر اس طرح انہیں فرانچات کی تھی ہے شیر سہی صدیق مرحوم اللہ کا چرا سرکار نا اس تو قبل میری مراد راجہ قمر اسلام صاحب اللہ پاک انہوں کی جوار رحمتی جگہ عطا فرمان بیش با محفلہ میں چنہ اس شیر کی پیش کیتا میں اس طریقے نہ پیش نہ کر سکنا لیکن جس سے نہ فرانچات کی تھی ہے میں کوشش کرنا آواز ہوئی کہ در نو چھوڑیا نہیں
ਸਰਦੀਪ ਬਲੰਨੀਓ ਕੇ ਉਹ ਪਾਰੀ ਉਸ ਮਾਈ ਦੀ ਪਰੀ ਤਨੂ ਤੋੜਿਆ ਨਹੀਂ ਪਾਰ ਉਸ ਮਾਈ ਦੀ ਪਰੀ ਤਨੂ ਤੋੜਿਆ ਨਹੀਂ।